اور جنہ ماپیاں تے جوان پتر ٹر جان اے او ماپے جان دینے کتا بڑا صدمہ ہوندہ ہے اے کتا بڑا غم ہوندہ ہے اے او ماں جان دیئے جنہیں انج کر کے گودی چے لٹا کے اپنی آنکھاں دے سامنے اپنے ہتھانا جوانیاں چڑھایا ہوئے جو دیاں نظرات دے سامنے ہو دے پتر دی میت چوکے دنیا لے جائے او باپ جڑا اپنے پتر دے کندے تے ہاتھ رکھ کے چل پیندہ ہوئے اپنے پتر نو سینے نال لاندہ ہوئے پتر دے کپڑے تے مٹی نہ لگن دیندہ ہوئے پتر دے متھے چمدہ ہوئے اس پتر نو قبر چے اتر دیاں ہر باپ کو ویکھیا نہیں جاندہ اور بڑے بڑے بڑھے بابیاں تے سینے پھٹ ویندے نے بڑے بڑے ماں باپ تے کلیجے پھٹ جاندے نے اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم اللہ پاک دی حمد و ثنا دے بعد درود و سلام امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی دے قرآن پاک دی سورہ توبہ آیت نمبر 100 میں تُسا احباب دے سامنے تلاوت کر چکیا اس مقام اندر رب تعالی نے کائنات دی ایک عظیم جماعت او جماعت جڑی انبیاء دی جماعت تو بعد سب تو افضل اعلیٰ برتر جماعت ہے اس نو صحابہ اکرام رضوان اللہ اجمعین دی جماعت کیا جاتا ہے اللہ پاک نے اس مقام اندر اس
جماعت دے ایک تمغہ امتیاز اور بہت بڑے رتبے دا اور اعلیٰ اعزاز دا اعلان فرمایا۔ یہ اعزاز اور رتبہ ہے جس نو رضی اللہ عنہم ورضوا عنہ، اس دا ٹائٹل اور اس دا نام رضی اللہ عنہم ورضوا عنہ اے ہے۔ جس دا معنی اور مفہوم اے ہے کہ تمام اصحاب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ تے رب راضی ہے اور صحابہ اپنے رب تے راضی ہیں۔ یہ اتنا بڑا اعزاز اور اتنا بڑا امتیاز ہے کہ جس نو حاصل کرن واسطے شاید زندگیاں لنگ جان، جس نو حاصل کرن واسطے ساری ساری رات بندہ سجدیاں چ سر رکھ کے اللہ دے ترلے لیندا رہے۔ سیانے کہندے نے اللہ پاک نو راضی کرنا بڑا آسان ہے، رب راضی ہو جاندہ ہے، بندے رب تے راضی نہیں ہوتے۔ ایتھے تے جناب کروڑاں تے ارباں پتی بندے اللہ پاک دے شکوے کر دے تساں ویکھتے ہوں گے، بڑے بڑے پروٹوکول والے، لمبیاں قطاراں اگے پیچھے گڈیاں دیاں، مربیاں دے مالک تے رب سونے دے پھر بھی گلے کر دے نظر آؤں گے، بندہ چھیتی راضی نہیں ہوندا۔ مگر میں قربان اس عظیم جماعت تو جنہ دے بارے اللہ پاک نے فرمایا ہے میں انہاں تے راضی، میرے صحابہ میرے تے راضی۔ آئیے ذرا بڑی محبت نال اج دا پیغام سنیے۔ اسی چرگے تے کڑائیاں تے مٹن تے بیف تے بڑا بڑا کچھ کھا کے مہنگے ڈریس پا کے کوٹھیاں چ رہ کے ایسیاں چ ٹھہر کے گڈیاں کروزراں چ جھول کے جہازاں چ سفر کر کے اپنے رب تے راضی نہیں ہوندے۔ صحابہ اکرام نے سب کچھ لٹا کے آکھیا اللہ اسی تیرے تے راضی ہیں۔ توجہ کرنا، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم
الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. سبحان اللہ سبحان اللہ. قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ بار میں قربان ہوتا جاواں. فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. فرمایا اللہ پاک نے میں انہاں اپنے بندیاں تے راضی ہو گیا، اے میرے تے راضی ہو گئے، میں انہاں تے خوش ہو گیا، اے میرے تے خوش ہو گئے. کیویں کر کے خوش ہو گئے؟ اللہ اکبر. صحابہ اکرام رضوان اللہ اجمعین میں اندر دسیا ایتھے تے بندے اربا پتیوں کے راضی نہیں ہوندے، چنگا کھا کے راضی نہیں ہوندے، چنگیاں گڈیاں رکھ کے راضی نہیں ہوندے، چنگیاں کوٹھیاں تے رہ کے راضی نہیں ہوندے، مال دے نوکر دے جا کر وزارتاں مزارتاں ہون دے راضی نہیں ہوندے. میں قربان نبی دے صحابہ تو میرے پیغمبر دے صحابہ اپنا مال قربان کر کے پھر کہتے نے اللہ اسی تیرے تے راضیاں. ہجرت کر کے کہتے نے اسی راضیاں، وطن قربان کر کے اسی راضیاں، اولاداں نثار کر کے اسی اللہ تیرے تے راضیاں. اپنے جناب والا گھر بار نو قربان کر کے کہندے نے اسی تیرے تے راضیاں. ماں باپ قربان کر کے کہندے نے اسی تیرے تے راضیاں. اپنی جاناں دا نذرانہ پیش کر کے اسی تیرے تے راضیاں. اللہ اکبر. میرے پیغمبر دے صحابہ ان کر کے اپنے مالک تے راضی ہو گئے، ان کر کے اپنے خالق تے راضی ہو گئے. مگر میں قربان جاواں. اللہ پاک نے پھر اعلان کی کیتا ہے، فرمایا او دنیا والیو کائنات دے لوگو، فرمایا سن لو اے میرے پیغمبر دے صحابہ دی جماعت، اے میرے نبی دے دیوانیاں دی جماعت، اے میرے نبی دے پروانیاں دی جماعت. صحابہ سب کچھ قربان کر کے اپنے رحمان تے راضی نے. اللہ پاک کیویں راضی نے؟ اللہ پاک نے اعلان کیتا ہے، رہندی دنیا تک نو دسیا ہے. فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ پاک نے فرمایا تسی میرے تے راضی ہو گئے ہو، میں تواڈے تے راضی ہو گیا. نال اللہ پاک نے ایک اور اعلان کیتا ہے. او اعلان کیڑا ہے؟ فرمایا
اللہ فرماندے نے فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا۔ اللہ فرماندے نے فرمایا میں راضی ہو گیا میں تواڈے واسطے ایک جنت نو تیار فرمایا ہے، ایسی جنت کائنات دا سب تو خوبصورت حصہ، سب تو عظیم حصہ، جدے نیچیوں نہراں بہندیاں نے، جدے اندر بڑے بڑے محل بنائے نے، جدے اندر بڑے بڑے باغات نو بنایا ہے۔ فرمایا خالدین فیہا ابدا۔ اللہ فرماندے نے او دے اندر میرے پیغمبر دے صحابہ ہمیشہ ہمیشی رہن گے، ہمیشہ ہمیش اٹھے رہن گے، ہمیشہ ہمیش زندگی گزارن گے۔ اے ہے اللہ پاک دا انعام، اے ہے اللہ پاک دا اعلان، اے ہے صحابہ واسطے اللہ دی طرفوں اعزاز، اے ہے اللہ دی طرفوں امتیاز، اے ہے اللہ دی طرفوں تمغہ امتیاز۔ میں قربان جاواں، توجہ رکھو محبت نال، ایک گل ذہن اندر بٹھانا، اللہ پاک راضی بندہ کاٹی کہندا ہے کہ میں سونیاں تیرے تے راضیاں، اور بندے تے ٹھوڈا وجے تے رب دا گلا کر دینے، کنڈا چوبے تے گلا کر دینے، پانی دا گھٹ نہ لبے تے گلا کر دینے، ٹھنڈا پانی نہ لبے تے گلا کر دینے۔ اللہ پاک دے شکوے کر دینے، ذرا جی مرض بن جائے اللہ دے گلے کر دینے، قرض بن جائے گلے کر دینے، اور ذرا جی مصیبت آ جائے گلے کر دینے۔ سال پورا چنگا گزریا ہوئے ایک دن چنگا نہ لگے اللہ پاک دے گلے کر دینے، رحمان دے شکوے کر دینے۔ مگر میں قربان جاواں لاہور والے ہو جان دے ہو، اور جیڑا بندہ اللہ پاک نو ایک کہندا ہے مولا جس حال وچ رکھے میں تیرے تے راضی ہاں، جس حال وچ رکھے چنگا حال ہے مندا حال ہے، تندرست بیمار امیر غریب عروجاں تیاں زوالات تیاں لکھاں تیاں ککھاں تیاں کوٹھیاں تیاں یا کچے مکاناں تیاں، مالکا جویں تو رکھے اویں میں راضی ہاں۔ اللہ پاک دے شکوے نہیں کردا، اے نہیں کہندا کہ انہوں گڈیاں بھی دتیاں نہیں، انہوں کوٹھیاں بھی دتیاں نہیں، انہوں دکاناں بھی دتیاں نہیں، انہوں پلاٹ بھی دتے نہیں، انہوں مکان بھی دتے نہیں، انہوں اولاد بھی دتیا، انہوں اے بھی دتے مینوں کچھ نہیں دتا، او دے نہیں سی سارا کچھ میرے نہیں غربتہ سن۔ اور جڑا ایویں دے شکوے کردا ہے اللہ پاک نو بندہ چنگا نہیں لگدا، تے جڑا ایک کہندا ہے میں تیرے تے راضی ہاں مولا، میں تیرے تے خوش ہاں اللہ، میں تیرے تے راضی ہاں۔ اللہ پاک نو بندے بڑے پسند نے، اللہ پاک نو بندے بڑے چنگے لگدے نے، وہ فرد بڑے چنگے، وہ جماعتاں بڑیاں چنگیاں، وہ خاندان بڑے اللہ پاک نو چنگے لگدے نے۔ کنے کو چنگے لگدے نے؟ آؤ میں تانوں دساں محبت نال ذرا، میرے پیغمبر جناب محمد
رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نے فرمایا، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرمان دینے، نبی پاک نے فرمایا جدو کو مؤذن اذان دیندہ ہوئے، اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ میرے پیغمبر فرماندے نے فرمایا جڑا بندہ خاموشی نال سندا ہے، خاموش ہو کے اذان سندا ہے تے جواب بنے الفاظ کہندا ہے، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہو۔ اللہ پاک کو ان جملیاں نال جواب دیندا ہے، نالے گواہیاں دیندا ہے، اللہ میں گواہی دینا تیرے علاوہ داتا کوئی نہیں، مشکل کشا کوئی نہیں، الہ کوئی نہیں، تیرا شریک کوئی نہیں، اللہ تیرا ہمسر کوئی نہیں، تیرا ثانی کوئی نہیں، اللہ اکبر۔ فرمایا پھر اذان مکمل ہو جائے، پھر ان جملیاں نال جواب دیندے نالے درود پڑھدے، اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید۔ پھر دعا پڑھ دے، اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة وآت محمد۔ این جملیاں نال جواب دیندہ ہے، پھر جناب والا آخر تے کہندہ ہے، رضیت باللہ رب وبمحمد وبالاسلام دینا۔ اللہ پاک مختلف الفاظ نے، بعض حدیثاں جو اگے پیچھے الفاظ نے، توجہ رکھو محبت نال، مقصد کیے بندہ کہنا اللہ میں تیرے رب ہون تے راضی ہاں، اللہ تو مینوں اسلام نال نوازے میں تیرے تے راضی ہاں، میرے نبی محمد عطائے میں تیرے تے راضی ہاں صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر نے فرمایا اللہ پاک نو بندہ اتنا چنگا لگتا ہے، اللہ نو اتنیاں محبتاں ہو جاندیاں نے، اللہ فرماندے نے او میرے تے راضی ہون والے بندیا، او تو مینوں ایک دفعہ کیا ہے جا میں تیرے زندگی بھر دے تمام گناہاں نو معاف کر چھڈے آئے۔ جیڑا اللہ پاک نو اے گل کہندا ہے میں تیرے تے راضی، رضیت باللہ ربا وبالاسلام دینا، رضیت باللہ ربا وبمحمد وبالاسلام دینا۔ اے الفاظ کہندا ہے، دلوں کہندا ہے، دل جان تو کہندا ہے۔ میرے پیغمبر نے فرمایا جیڑا بندہ صبح 3 دفعہ تے شام نو 3 دفعہ اے جملے کہندا ہے، اللہ پاک فرماندے نے او تو صبح بھی ایو کہنا ہے میں تیرے تے راضی، تو شامی بھی ایو کہنا ہے میں تیرے تے راضی، سون لگیاں جاگن لگیاں ایو کہنا ہے مولا میں تیرے تے راضی۔ اللہ فرماندے نے او جا تو ساڈے تے راضی، اسی تیرے تے راضی، میں تیرے تے اپنی جنت نو واجب فرما چھڈے آئے۔
اتنا چنگا لگدا ہے اللہ پاک نو اے جملے کہن والا بندہ یاد کر لو سنگیوں تے بیلیوں اپنے ذہن اندر بٹھا لو میں قربان جاواں توجہ رکھو محبت نال ذرا میں تانوں نبی پاک دا ایک اور فرمان سناواں حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے فرماتے نے نبی پاک نے فرمایا جنتی جنت اندر چلے جان گے جنتی جنت اندر ہون گے اللہ فرمان گے او میرے بندیو او میرے جنتی بندیو او میرے پیارے بندیو فرمایا او میرے جنتی بندیو کیا تسی میرے تے راضی ہو کہ نہیں اللہ اکبر جڑیاں میں نعمتاں دتیاں نے کیا اے نعمتاں لے کے میرے تے خوش ہو کہ نہیں تے سارے جنتیاں کرنگے مولا والا اساں کیوں نہیں خوش ہونا اساں کیوں نہیں راضی ہونا کائنات دا سب تو عظیم ٹکڑا کائنات دی سب تو عظیم جگہ جنوں جنت کہندے نے اللہ تو سانو عطا فرمائیے اسی تیرے تے راضی ہیں اللہ اسی تیرے تے کیوں نہیں خوش ہونا تے اللہ فرماندے نے او میرے جنتی بندے ہو اور تسی راضی ہو گئے ہو میں تانوں ادو بھی وڈی ایک خوشخبری دین والا وا اللہ جی ہو کہنی ہے اللہ فرماندے نے او میرے تے دنیا تے بھی راضی سو آج میری جنت کے بھی راضی ہو میں تانوں جنت دیتی ہے ہمیشہ ایتھے رہنا جے تے نالے میں اعلان کرنا آج دے بعد میں بھی تواڈے تے ہمیشہ راضی رہاں گا میں تواڈے تے ناراض نہیں ہوواں گا میں تواڈے تے جناب والا ناراض نہیں ہوواں گا مینوں ایتھے رب دا ایک ولی یاد ہوندا ہے پیا سنو کن لا کے لاہور والیو توجہ کرو محبت نال غور نہ سنو گل کن لا کے ذرا اللہ اکبر توجہ رکھنا محبت نال اللہ دا ایک ولی ہویا ہے جنہاں دا نام ہے حضرت صوفی محمد باقر رحمہ اللہ دا بہت بڑا ولی بندہ ہے اللہ پاک نال یاریاں نے دین دا بڑا کم کیتا ہے حدیث دا بڑا کم کیتا ہے تدریس دا بڑا کم کیتا ہے قرآن دی بڑی خدمت کیتی ہے مدارس مساجد دا بڑا خیال کیتا ہے اللہ اکبر بڑا اللہ پاک نال لوئے بڑی اللہ پاک نال یاری ہے بڑی اللہ پاک نال دوستی ہے اللہ پاک کو پتر منگیا ہے رب نے بیٹا عطا کیتا ہے جدا نام زکریا رکھے ہے بیٹا جوانیاں چڑھے ہے بڑا نیک بیٹا ہے بڑا لائق بیٹا ہے اکھاں دا تارا بن گیا باپ دا فرما بردار بن گیا عالم دین بن گیا دین دار بن گیا لاہور والے ہو جنہاں دے بچے جوانیاں چڑھن جنہاں دے پتر جوانیاں چڑھن پتر نوکری لگ جائے تے ابو نو آکھے جی بابا جان پتر عالم دین بن جائے تے ابو نو آکھے جی ابو جان پتر دولت مند بن جائے باپ نو آکھے جی بابا جان پتر عروجاں تے پہنچ جائے کبھی جی بابا جان جی ماما جان ماں باپ دیاں فرما برداریاں کرے ماں باپ دیاں خدمت گزاریاں کرے اوہ ماپیانو پتر بڑا چنگا لگ دے او پتر دل کے وز دے او پتر اکھاں دی ٹھنڈک بن جاندے اس پتر نال ماپیانو پیار بڑا ہوندا ہے اس پتر نال ماپیانو بڑیاں محبتاں ہوندیاں نے تے جنہاں ماپیاں دا پتر تے طالب علم آئے ہو مدارس
چو آئے ہو حفظ کرنے والے میرے سجن آئے ہو عالم دین بننے والے میرے دوست آئے ہو سنو کن لا کے ذرا محبت نال اور جدو پتر عالم دین بن گئے جو میرے وال ویکھو میرا چل جدو پتر آل گلا سکھن والیاں نے پتروں گلا سکھن والیاں نے اسی تہاڈیاں عمراں چ لنگ گئے ہاں طالب علمی دور گزار لیا ہن اسی ایتھے آئے ہاں ہن سانوں پتہ لگا ہے اساں کتنا وقت ضائع کیتا ہے اسی اودوں کی کردے رہے ہاں بندے نوں ایک ایک سیکنڈ دا مل پیندا ہے قربان جاواں توجہ نال گل سنو ذرا ادب کرے اج ماں دا ادب کرے اج باپ دا ادب کرے اج اپنے استاد دا ادب کرے اج اپنے شیخ دا ادب کرے اج اپنے ٹیچر دا کدی اکھ نہ چکیا جے کدی زبان نہ کھولیا جے کدی بے ادبی نہ کرے اج جے کچھ بننا جے ادھر میرے وال دھیان کرو اور جدوں پتر مصلی تے کھڑا ہوئے جدوں منبر تے کھڑا ہوئے پتر جمعہ پڑھاوے پتر تلاوتاں کرے پتر امامتاں کرے پتر خطابتاں کرے ماں باپ دا سینہ چوڑا ہو جاندا ہے صوفی محمد باقر رحمت اللہ علیہ بڑے خوش نے اللہ پاک دیاں مرضیاں اور جنہاں نال پیار ہووے میرا رحمان انہاں نوں تے عظمت آئے اللہ پاک انہاں تے امتحان بھیج دے صوفی صاحب دا پتر جوان ویکھ ویکھ کے راضی ہوندے نے ایک دن آسمان تو موت دا پیغام آیا جوان پتر آنن فانا ساواں بند ہو گئیاں پتر دنیا تو چلا گیا بیٹا فوت ہو گیا اللہ اکبر صوفی صاحب بڑے غم اندر نے صوفی صاحب بڑے پریشان نے اپنے جامعہ سے آگئے پتر دی محبت نے جوش مارے اور جنہ ماپے آتے جوان پتر ٹر جان اے او ماپے جان دینے کٹا بڑا صدمہ ہوندہ ہے ایک کٹا بڑا غم ہوندہ ہے یہ ماں جان دیئے جنہیں انج کر کے گودی چے لٹا کے اپنی آنکھاں دے سامنے اپنے ہتھاں جوانیاں چڑھایا ہوئے جو دیاں نظراں تے سامنے او دے پتر دی میت چوک کے دنیا لے جائے او باپ جڑا اپنے پتر دے کندھے تے ہاتھ رکھ کے چل پیندا ہوئے اپنے پتر نوں سینے نال لاندا ہوئے پتر دے کپڑیاں تے مٹی نہ لگن دیندا ہوئے پتر دے متھے چومدا ہوئے اس پتر نوں قبر چ اتر دیاں ہر باپ کولوں ویکھیا نہیں جاندا اور بڑے بڑے بڈھے بابیاں تے سینے پھٹ ویندے نے بڑے بڑے ماں باپ تے کلیجے پھٹ جاندے نے اللہ اکبر ادھروں جناب والا پتر فوت ہو گیا ایک دن محبت نے جوش مارے غم بڑھے اکھاں ڈھل دیاں نے پیاں جامعہ چے آگئے انج جناب والا وضو کر لے مسلح بچھا لے کمرے دے اندر نے تے ایکو گل کئی جاندے نے نالے روئی جاندے نے تے نالے آندے نے مولا میں تیرے تے راضی ہوں اللہ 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 میں تیرے تے راضی ہوں 2 گھنٹے تک رحمان نو ہوئی کئی جاندے نے پہ اپنے داتا نو ہوئی کئی جاندے نے پہ طالب علم اگے بدے ہونا کہ استاد جی بس کرو رو رو کے کی کیفیت بن گئی ہے ایو کئی جاندے ہو پہ اللہ پاک نو کہ میرے تے اللہ میں تیرے تے راضی ہاں ایو کئی جاندے ہو پہ تے استاد راکھیا صوفی محمد باقر رحمہ اللہ فرماندے نے او شاگردو میں 100 ہزاراں چے مالک نو ایو کہنا پیا میں بار بار
کہنا وا پیا میں تے انتظار کرنا وا پیا میں لکھاں چکواں تے کوئی مسئلہ نہیں اس خالق نے ایک مرا کہہ چڑیا باکر بار بار کہنا پیا ربا میں تیرے تے راضیاں جا اسی بھی تیرے تے راضیاں ارمان دے میرے بیڑے پار ہو جان گے میری کشتی پار لگ جائے گی میرے بیڑے پہ کامیاب ہو جاواں گا اللہ اکبر رحمان راضی بندہ اپنے رحمان تے راضی اس صحابہ دی جماعت توجہ رکھو محبت نال ذرا رضی اللہ عنہم ورضوا عنہ صحابہ سب کچھ دیکھ کے اللہ پاک کو کہندے نے مولا عزیز تیرے تے راضیاں توجہ رکھو محبت نال ذرا اونا دتیاں نے جانا اونا دتیاں نے جانا نال مال دتے نے تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے میں ایڈی وڈی اج گل پیا کرنا خدا دی قسم سانو توانو رب کہہ دے نا کدی کہ جاؤ میرے بندے ہو ہے تے گناہگار پر میں تواڈے تے راضی ہاں تے یقین کرو زندگی دا مول پہ جاتا ہے اللہ پاک نے اپنے صحابہ نو آکھیا ہے نبی دے یاراں نو آکھیا ہے میں تواڈے تے ایڈا کو وڈا جملہ ہے بندے دی سوچ مک سکتی ہے اس جملے دا رتبہ نہیں مک سکتا ایڈا وڈا جملہ ہے کدی بندہ کلا بیٹھا ہوئے نا تے رات دی طریقی ہوئے تے با وضو مسلے دے ہوئے تے گہرائی چ جا کے سوچیا جے جملہ کڈا وڈا ہے اللہ پہ کہندے نے میں تواڈے تے پھر اللہ پاک نے اعلان کیتا ہے قرآن پاک اندر کہ میں انہاں تے راضی تے او میرے تے راضی ہے بڑی وڈی گل ہے توجہ رکھو محبت نال اونا دتیاں نے جانا اونا دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے اونا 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 دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے آقا تے اشاریاں تے قربان ہو گئے آقا تے اشاریاں تے قربان ہو گئے تائیوں انہاں لئی جنتاں تے اعلان ہو گئے گھر بار بیوی بچے گھر بار بیوی بچے وار دتے نے تائیوں رب نے میں رتبے کمال دتے نے یہ آواز پھٹی مینوں لگدی ہے یا خور میرے کنا دا مسئلہ بن گیا اللہ رحم کرے اللہ اکبر توجہ رکھو محبت نال ذرا بڑے غور نال اج دا پیغام سننا ذرا میرے پیغمبر دے صحابہ کرام رضوان اللہ اجمعین فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہم آؤ میں ان تنو دساں میرے پیغمبر دے صحابہ اپنا سب کچھ قربان کر کے اللہ پاک دی رام در لٹا کے اللہ پاک دنے مولا اسی تیرے تے راضیاں اسی تیرے تے خوشاں میرے پیغمبر دا ایک دیوانہ ہے جنہ دا نام ہے حضرت جناب مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ جناب مصعب بن عمیر اے مکے دا چودھری بندہ ہے چودھریاں دا پتر تے شہزادہ ہے مکے دا انہا امیر زادہ ہے شہانہ زندگی گزار دے مہنگے تو مہنگا ڈریس پہن دے مہنگی تو مہنگی خوشبو استعمال کر دے
اللہ پاک دیاں مرضیاں اے دے دل اندر کرنا پیدا ہویاں اللہ دی توحید نو منن دیاں حضور دی غلامی دیاں کرنا پیدا ہو گئیاں نے اللہ اکبر میرے پیغمبر اعلان پہ کر دینے قولوا لا الہ الا اللہ ویا کلمہ پڑھ لو مصعب بن عمیر نے کلمہ پڑھ لیا وقت گزرتا گیا ایک دن دے کرانے والیاں نو پتہ لگ گیا مصعب نے جناب والا کلمہ پڑھ لیا انہاں دی والدہ نو پتہ لگا انہاں نو قید کر دیتا گیا ہے شہانہ زندگی نو ختم کر دیتا گیا قید خانے دے اندر سٹ دیتا گیا ہے کچھ وقت دے بعد رہائیاں ملیاں نے تے میرے پیغمبر دے در دولت تے آ گئے نے آگے آتے نے آقا سونے نبی پاک جی میرے گھر والے میرے نال سلوک کیتا ہے سارا کچھ کھولے آئے سارا کچھ میرا ختم ہو گیا ہے ایمان بچ گیا ہے تواڈی غلامی بچا کے آ گیا فرمایا سب کچھ بچا کے آ گئے مصعب بن عمیر نے تو ہجرتاں کیتیاں نے تے جناب حبشے چلے گئے حبشوں ہجرت کی تھی نبی پاک دے حکم تے جناب مدینہ پاک آ گئے مدینے اندر نے تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نالنا ایک غزوے اندر شریک ہو گئے نے اللہ اکبر میں ایک گل کراں تے گل لگے چلاواں تے گل میں مکاواں ایک دن میرے نبی دے کول بیٹھے نے اس طرح لباس پایا ہویا ہے مصعب اپنے آقا کول بیٹھے میں ایک جگہ تے پڑھدا سا پیا کہ مصعب بن عمیر این جناب والا لباس تے پورا لباس ہی کوئی نہیں تن تے اللہ اللہ تے میرے پیغمبر صحابہ نو فرماتے نے فرمایا ہوئے میرے دیوانے ہو اے میرا پیارا مصعب جڑا کدی شہانہ زندگی گزاردا سی آجے نے اللہ پاک دی توحید نو منیا ہے تے سب کچھ قربان کر چھڑے ہے تے نالے اپنی زبان بھی چوکیں گے بعض روایات دے اندر ایویں نہیں آیا ہے مصعب بیٹھا ہے این کپڑے پائے نے پوند لگے ہوئے نے ایک جگہ تے جناب کنڈا لا کے جناب والا پوند لایا ہوا ہے تے آسمانہ تو جبریل آیا ہے اللہ پاک دا حکم لے کے آیا ہے فرمایا حضور مصعب نو پوچھو ساڈے تے راضی بھی ہے وے کہ نہیں ساڑھے تے خوش بھی ہے بے کہ نہیں حضرت مصعب بن عمیر فرماندے نے اکھان ڈول پہیاں رو کے فرماندے نے حضور اللہ نے میرا نام لے کے آکھیا ہے فرمایا ہاں مصعب اللہ نے تیرا نام لے کے آکھیا ہے فرماندے نے رضیت باللہ رب و بمحمد و بالاسلام دینا فرماندے نے میں اپنے رب تے راضی ہاں میں اپنے داتا تے راضی ہاں میں اپنے خالق تے راضی ہاں لوگوں نبی تے دیوانے آنے اس طرح اللہ پاک نو راضی کیتا ہے اس طرح اللہ پاک نو خوش کیتا ہے دنیا تے رولے بڑھا دیئے دنیا تے بڑے بڑے الزام لا دیئے فلانا اے کھا گیا فلانا باغ کھا گیا فلانا فلانی شے کھا گیا نعوذ باللہ استغفر اللہ اور میں دنیا نو کیویں دساں نبی دے صحابہ نے سب کچھ لٹایا ہے سب کچھ قربان کر کے پھر بھی اللہ پاک دے ترلے کر دینے مولا اسی تیرے تے راضیاں تو ساڑھے تے راضی ہو جا اللہ اسی تیرے تے راضیاں تو ساڑھے تے خوش ہو جا اللہ اللہ توجہ رکھو محبت نہ ذرا سونے نے حضور سید یار بڑے سونے نے آج بول دے کیوں نہیں تسی کہو سبحان اللہ جڑا صحابہ دا نوکر آیا کہے سبحان اللہ پھر کہو سبحان اللہ سونے نے حضور سید یار بڑے سونے نے سونے نے حضور سید یار بڑے سونے نے سونے نے حضور
سائیں دے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے او نور سائیں دے یار سونے نے او نور سائیں دے یار بڑے سونے نے پہلے پہلے آیا جیڑا بنیا صدیق اللہ نے حضور سیدہ جوڑیا رفیق غار تے بازار والے پیار بڑے سونے نے او نور سیدے یار بڑے سونے نے او نور سیدے یار بڑے سونے نے او نور سیدے یار بڑے سونے نے عمر آیا عمر نو جان دی خدائی آمینہ دا لال جیدہ بنیا جوائی عمر جرار دے وقار بڑے سونے نے حضور سیدے یار بڑے سونے نے حضور سیدے یار بڑے سونے نے اللہ اکبر غور کرو محبت نال میرے پیغمبر تے در دولت تے ایک عرابی ہے آکے آندہ حضور مینوں کلمہ بڑھاؤ کلمہ پڑھ کے حضور دا تابعدار بن گیا ہے وفادار بن گیا ہے جتنے حضور کھڑیاں کر دینے ایک کھڑیاں ہو جاتا ہے اللہ اللہ ایک غدوے دے اندر شریک ہویا ہے اتھے جناب والا میرے نبی نے کول مالے غنیمت آیا ہے مالے غنیمت حضور نے تقسیم کیتا ہے اللہ اللہ تے اس عرابی دا بھی آپ نے حصہ مقرر فرمایا ہے ایک ساتھیاں نے سپرد کیتا ہے فرمایا جاؤنا اور عرابی نو جا کے دے دینا جڑا گھوڑے پہ چراندا ہے سواریاں نو چارہ پہ پاندا ہے ساتھی لے کے چلے گئے اے لے پایا اے تیرا حصہ نبی پاک نے بھیجے گئے جیے کیے فرمایا مالے غنیمت جو حصہ ہے انہوں قبول کر لے اللہ اللہ انہیں حصہ پھڑے آئے اے مال پھڑے آئے تے لے کے یقا نامنے حضور تے در دولت تے آگیا اندھے حضور میں اس مال دی خاطر توڑے کوئے تے نسایا میں اس مال نو حاصل کرنواستے توڑیاں تابیاں داریاں نہیں سکتا پیا حضور پہ کیا دے کتے اللہ پاک سانو ساڑے عملان دا اجر اس مال دی صورت اندر دنیا اندر ہی نہ عطا کر دیتا ہوئے اللہ اللہ میرے نبی فرماتے نے فرمایا اے مال غنیمت ہے اے دے تیرا حق ہے جتے دوسرے اندہ حق ہے او دے تیرا بھی حق ہے اللہ اللہ تے اے یاد ہے حضور دا دیوانہ کہنے لگا آندہ حضور اے مال اپنے کول رکھ لو منوں تے بس ایکو چیز چاہی دیئے فرمایا او کی چاہی دیئے یاد ہے میں چاہنا میں اپنے رب تے راضیاں رب میرے تے راضی ہو جائے میں اپنے خالق تے خوش ہوں اللہ میرے تے خوش ہو جائے میرا دل کر دے اے دل او لاہور تے دوستو جوانوں بھائیو بزرگوں میرے والوے کھیا دے درا انہیں جے اشارہ کیتا ہے آندہ میرا تے دل کر دے میرے حلق اندر نیزہ لگ جائے میں شہید ہو جاواں اللہ میں نو جنت اندر لے جاوے میں تے اس واسطے آیا ہوں اللہ اللہ وقت گزری ہے ایک غزوے دا موقع ہے یہ نبی دا دیوانہ جناب والا غزوے اندر شریک ہویا ہے لڑدیاں شہید ہو گیا ہے شہادت دے رتبے تے پہنچ گیا ہے زخمیاں تے شہیدانوں علیحدہ کیتا جا رہے ہیں شہیدانوں جناب والا اکٹھیاں کیتا جا رہے ہیں اس شہید تے بھی نظرہ پہ گئیاں میرے نبی تک گلنا پہنچیاں نے حضور فرما دے رہے ایدی میت نو میرے کول لے کیا ہونا میت نو لے آمدہ گیا ہے تے میرے نبی دیاں نگاہاں پہیاں نے حضور نے دیکھی ہے جس جگہ تے نے اشارہ کی
کیتا سی اوتھے ہی اللہ دی مرضی اوتھے حلق تے اینو نیڑا لگیا ہے اے شہید ہو گیا ہے میرے نبی نے جنازہ پڑھایا ہے حضور نے دفن کرن نبی پاک نے کفن اپنی طرف اینو خود پہنایا ہے میرے نبی پاک نے جنازہ پڑھایا اینو قبر سے اتاریا جان لگا ہے تے میرے نبی فرماتے نے مولا گواہ ہو جا اللہ سنیا میں بھی گواہ اے تیرا بندہ اینو میں مار دیتا اینو مارنا پیار کوئی نہیں تھی یہ یوں کہنا تھی میں تیرے راضیاں تو میرے راضی ہو جا اللہ انہیں شہادت دا رتبہ لے آئے اللہ بڑے خلوص نہ لے آئے مالکہ میں گواہ آئے دا اللہ تمہیں دیتے راضی ہو جا اللہ تمہیں دیتے خوش ہو جا اور میرے نبی دے صحابہ تیاس ماننا تو آواز ہم دیئے اللہ پاک فرمان دینے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ کہتے اللہ پاک نے فرمایا من المؤمنین رجال صدقوا ما عاہدوا اللہ علیہ فمنہم من قضى نحبہ ومنہم من ينتظر وما بدلوا تبدیلا اللہ فرمان دینے مومن بندے جنہ اپنے وعدے نو سچ کر دکھایا جنہ اپنے عہد نو پوریا کر دکھایا میں قربان جاواں میرے نبی آخری گل سن لو میرے نبی دا ایک دیوان ہے جنہ دا نام حضرت انس رضی اللہ تعالی عنہ انہاں دے چچا نے جنہ دا نام ہے حضرت جناب انس بن نضر رضی اللہ تعالی عنہ بدر اندر شریک نہیں ہو سکے تو میرے نبی کو لائے نے آکے اندھے نے آقا میں بڑے کاٹے دے سوتے چھ رہ گیا ماں فرمایا کیوں کی بنے آئے فرماتے نے میں بدر تے شریک نہیں ہو سکیا آقا دعا کرو نا کوئی اور غزوہ آوے تے میں ہوتے تے شریک ہوں تے میں شہادت تے منصب تے فائد ہو جاواں میں اپنے رب تے راضیاں میرا رب میرے تے راضی ہو جائے میرا خالق میرے تے خوش ہو جائے ایک کوئی تڑپ ہر کام اندر ایک کوئی لگن ہر کام اندر ایک کوئی جذبہ ہر کام اندر احد دا میدان آیا ہے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ فرماتے نے احد دے میدان اندر میری ملاقات ہوئی ہے فرماتے نے انس بن نظر آندے نے میں تے چلے آواں مینوں احد پہاڑے اللہ دی قسم ہے مینوں دے جو جنت دیاں خوشبوئاں پیاں آندیاں نے مینوں جنت دیاں مہکاں پیاں آندیاں نے نبی دے صحابہ چلدے پھردے زمین تے نے اللہ اکبر ٹردے پھردے زمین تے نے تے جنت دیاں خوشبوئاں اللہ پاک دی طرفوں آ رہی نے ٹردے پھردے زمین تے نے قدمہ دی آواز جنتاں چوں آ رہی ہیں چال دے پھردے عرب دی ترتی دینے عرشاں تو اللہ دی طرفوں جنت دے سیٹیفکیٹ آ رہے نے کتنی بڑی گل نے بندہ زندہ ہوئے تے آسمان تو آواز آ جائے میں تواڈے تے راضی ہاں تسی میرے تے راضی ہو اللہ اکبر اعلان ہو جائے کہ او نبی دے یارو بدر والے ہو بدر چے شریک ہونے والے ہو آج دے بعد کو نیک عمل نام ہی کروں تے جنت میں تواڈی پھر بھی پکی فرما چھڑی اے او لوگ نے جنہاں نو حضور دے صحابہ کہندے نے کی کہندے نے اللہ حضرت سعد بن معاذ فرماندے نے اینی گل کر کے نا انس بن نظر فرماندے نے مینوں چ احد دے لاگیو جنت دیاں خوشبوئاں پیاں ہوندیاں نے اینی گل کہہ کے تلواراں پھڑیاں نے تے دوڑ لا کے دشمن دیاں صفاں چے داخل ہو گئے تحس نحس کر رہے نے اللہ اکبر احد دا میدان اللہ پاک نے فتح دیتی تے ویکھیا گیا شہیدان دے اندر حضرت انس بن نظر بھی بہے ہوئے نے اللہ پاک نے شہادت دا رتبہ دیتا ہے
تے راوی بیان کردہ زخم گنے گئے تے 80 دے قریب زخم آئے سن انس بن نضر دے جسم مبارک دے ہوتے. ایک کوئی جذبہ لے کے کہ اللہ میں تیرے تے راضی ہیں تے تو میرے تے راضی ہو جا. اللہ پاک نو نا نبی دے یاراں دے عمل ایڈے چنگے لگے نے اللہ پاک نے قیامت تک واسطے اعلان کر دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ. فرمایا جاؤ دنیا نو بھی پتہ لگ جائے کہ اے میرے تے راضی نے تے میں انہاں تے راضی ہاں. اے سرٹیفکیٹ دے دیتا ہے. اللہ پاک نو پتہ سی کہ کئی گروہ ایسے بھی اٹھنے نے جنہ پونکنا ہے نبی دے صحابہ تے, کسے پونکنا ہے نبی دے صحابہ دے ایمان تے, کسے شک کرنا ہے نبی دے صحابہ تے اعمال تے, کسے شک کرنا ہے صدیق دی صداقت تے. اللہ پاک نے قرآن بنا کے محمد الرسول اللہ تے نازل فرما کے انہاں دشمنان صحابہ دے منہ بند کر چھڑے. پونک دے رہن جنہ مرضی پونک دے رہن, چن وال منہ کر کے کتا پونکے تے چن نو کو فرق پیندا ہے؟ بولو تے صحیح نا, ڈر دے ہو. یہ ساڈے ایمان دا حصہ ہے تے میں کوئی غلط گل بھی کوئی نہیں پیا کردا, گل سچی تے پکی تے کھری کرنا وا پیا. ایتھے جنہیں بیٹھے آپاں صحابہ دے غلام ہیں انشاءاللہ. اسی اہل بیت دے نوکر حسن و حسین دے مانیاں, اللہ پاک دے نبی دے غلاماں تے اساں صحابہ دی عظمت دے جھنڈے لہراندے رہنا انشاءاللہ. کہو انشاءاللہ. اس منبر تے اللہ دے فضل نال صرف صحابہ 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 نہیں ہوندی, ایتھے صحابہ صحابہ بھی ہوندی ہے تے اہل بیت تے حسن حسین دی عظمت بھی بیان ہوندی ہے. ایتھے صرف علی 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 صرف علی علی نہیں ہوندی, یہاں پہ علی کی عظمت بھی اور حضرت امیر معاویہ کی عظمت بھی بیان ہوتی ہے اور ہوتی رہے گی. کہو انشاءاللہ. اللہ کے فضل سے صرف یہاں پہ نہیں, پورے ملک میں ہم صحابہ کی عظمت بھی بیان کر رہے ہیں, خاندان رسول کی عظمت کو بھی بیان کر رہے ہیں انشاءاللہ. ہم حضرت حسن و حسین سیدہ زہرا کی عظمت کو بھی اور ماں عائشہ کی عظمت کے جھنڈے کو بھی لہرا رہے ہیں. ایسا لہرام دیا رہنا انشاءاللہ. کہو انشاءاللہ. اللہ اکبر. نبی دے صحابہ توجہ کرو, آخری گل سنو. رضی اللہ عنہم ورضوا عنہم. توجہ رکھنا, محبت نندرا غور کرنا. اصحاب ستارے ہیں آقا چل, تم من نمر کوئی زورتا نہیں. کہو سبحان اللہ. اصحاب ستارے ہیں آقا چل. کئیاں بندیاں دی نظر کڑیال ہوندی ہے تے میرا سارا کچھ ہی کڑیال ہوندا, پرواہ نہ کریا کرو, میں پتہ ہوندا ہے. اصحاب اے تے صحابہ دی گل ہوندی ہے بھئی. اصحاب ستارے ہیں کئی بھرا میرے تے ناراض ہوندے نے, وقت بڑا لا دیندا ہے, میرا بڑا لا دیندا ہے. یقین کریا جے, ایک گل ایمان نال دسیا جے. آوے موبائل کی ہے موبائل, اس موبائل تے جدو بندہ کھبدا ہے, جنہیں سیانے بندے بیٹھے ہو تانوں یہ پتہ ہے, جدو بندہ موبائل تے بہ کے فیس بک ٹک ٹاک کوئی شاید چلا لوے, ایماندار دی گل ہے انہوں ایویں 2-3 گھنٹے دے وٹ تے پے لینا. انجی گل ہے کہ نہیں؟ پتہ لگدا ہی کوئی نہیں ٹائم دا. 3 گھنٹیاں بعد پتہ لگدا ہے 12 بجے پھڑیا سی تے 4 بج گئے. تے جمعے چ بندیاں دا دھیان گھڑی ول ہوندا ہے, تے جدوں ہاتھ چ گھڑی پھڑی ہوے اودوں ٹائم دا پتہ ہی کوئی نہیں ہوندا. اصحاب گھبرایا نہ کرو ایویں. اصحاب ستارے ہیں آقا چل, تمن نہ مر کوئی زورتا نہیں, تمن نہ مر کوئی زورتا نہیں. اصحاب
آپ محمد دا گلشن تو من نہ مر کوئی لوٹا نہیں تو من نہ مر کوئی لوٹا نہیں رب پاک صحابہ راضی ہے رب پاک صحابہ راضی ہے جتنی پیار دی جلنا بازی ہے جتنی پیار دی جلنا بازی ہے گئے بار نبی تو دل من دل تو من نہ مر کوئی لوٹا نہیں تو من نہ مر کوئی لوٹا نہیں باقی گل اگلے جمعے کریں گے اللہ پاک تو انہوں صحابہ دا پکا سچا حبدار بنا دے صحابہ دی عظمت محبت نال ہر جگہ بیان کرن دی توفیق نصیب فرما دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین